ختم نبوت تاجدار ختم نبوت الحمدللہ الحمدللہ وکفا والصلاة والسلام علی اشرف الانبیاء وعلى آلہ وأصحابہ أولي الصدق والصفاء أما بعد فقد قال الله تبارك وتعالى في كلامه المجيد محمد رسول الله والذين معه أشداء على الكفار رحماء بينهم صدق الله العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما درود پڑھ لو مل کے الصلاة والسلام علیہ بندے نے گھٹ نہیں ہو جنہی توڑی آواز گھٹ درود پڑھو الصلاة والسلام حشر تک نعت حضرت کا زبانوں پر سخن رہ جائے گا بس رسول اللہ کا دین حسن رہ جائے گا تاجدار ختم نبوت اللہ تبارک و تعالی جل وعلا دی حمد و صلاۃ و بعد آقا نامدار شفیع روز شمار حضور احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی ذات طیبہ تے لامحدود درود و سلام دے نظرانے پیش کرن تو بعد 12/88 غربی دے اندر نبی علیہ السلام دے سارے غلام جو اس بابرکت محفل رات دے 12:30 بجے بھی تشریف فرمانے سٹیج تو لے کے آخری اس نبی علیہ السلام دے غلام تک اس چیز دی پریشانی دے بغیر آئے نے کہ یار کسی نو فلان جگہ دے جگہ ملی مینوں کیوں نہیں ملی اور پیر نصیر الدین نصیر علیہ الرحمہ نے فرمایا سی کہ درد مندوں سے نہ پوچھو کہ کدھر بیٹھ گئے ان کی محفل میں غنیمت ہے جدھر بیٹھ گئے ہے غرض دید سے یہاں کام تکلف سے نہیں خواہ ادھر بیٹھ گئے خواہ ادھر بیٹھ گئے لہذا جتنے بھی آئے نے ایک چیز تے طے ہے کہ رات دے 12:30 بجے کوئی بندہ چاولہ دے تھال واسطے نہیں بیٹھ سکتا کوئی حلوے دے شاپر واسطے نہیں بیٹھ سکتا اس ٹائم اگر کوئی بیٹھ سکتا ہے تو رسول اللہ دی محبت جی بیٹھ سکتا مالک سب دی محبتاں نو اپنے فضل نال قبول فرمائے آج تواڈے وچوں 2 نبی علیہ السلام دے غلام مالک کریم دی خاص کرم نوازی نال مسافر مدینہ بنن گے اللہ تعالیٰ سب نو اے سعادت بار بار نصیب فرمائے جڑے ساتھیاں نے آج دی خوبصورت محفل نو مینج کیتا یا جڑے ساتھیاں نے انہاں نال تعاون کیتا مالک انہاں سارے نو اور جتنے حضور دے غلام تھے جس مرضی شعبہ زندگی نال تعلق رکھ دے نے جنہاں ان دے اندر شرکت کی تھی اللہ سب نو دوواں جہاناں دیاں برکتاں عطا فرمائے احباب عزیز وقار لمبا چوڑا آواز نہیں مختصر میں عرض کراں گا میرے تو بعد بھی محفل جاری رہنی ہے میرے پیارے ہو ایک گل دل دیاں تختیاں تے لکھ لو اس دھرتی تے کوئی ایک بندہ بھی ایسا نہیں ہے جڑا ذی شعور ہوئے تے شدت پسند نہ ہو اے جڑا کہندے نا کہ مولوی بڑے شدت پسند ہیں یہ ایکسٹریمسٹ ہیں یہ جناب اعلیٰ اپنی اوقات سے بڑھ جاتے ہیں یہ رجت پسند ہیں یہ فنڈامنٹل ہے وغیرہ وغیرہ جو مرضی روئے زمین دوتے کوئی ایک بھی ایسا نہیں ہے جڑا ہوئے ذی شعور تے جذباتی نہ ہوئے جڑا اپنے آپ تو کسے ایک موضوع دوتے باہر نہ نکل جاندہ ہوئے جڑا جناب اعلیٰ شدت پسند نہ ہوئے لیکن فرق صرف اتنا ہے کہ کوئی اپنے پیو واسطے شدت پسند ہے کوئی اپنی ماں دی عزت دے معاملے کوئی بہن دی عزت دے مسئلے کوئی سیاسی پارٹی دے معاملے کوئی کاروبار دے مسئلے کوئی زمین تے پھیلی تے بننے دے مسئلے دے اندر تے کوئی رسول اللہ دی عزت دے مسئلے فرق صرف اتنی ہے باقی یہ کہنا کہ جناب یہ شدت پسند ہے ہم تو بڑے نرم دل لوگ ہیں انہاں واسطے ایک کو گل ہے کل
حضور دے غلام جدو روڑاں تے نکلے رسول اللہ دی ختم نبوت تے ناموس رسالت واسطے، خان صاحب کل سانو کہنے ہونے سن کہ اس طرح آنے سے تو پھر معیشت کیسے بحال ہوگی، پیسہ کیسے آئے گا، کیسے جناب ملک چلے گا۔ آج انہاں سارے انہوں روڑاں تے آنا پہ مننا پینا ہے۔ کوئی حکومت واسطے روڑاں تے آنا ہے، کوئی حضور دی ختم نبوت واسطے آنا ہے۔ تاجدار ختم نبوت، بس میں اتنا کہنا چاہوں گا، ہر ایک نو جناب اعلیٰ اپنی اپنی چوائس تے اپنی اپنی پسند، کسے نو اپنا سیاسی لیڈر پسند، سیاسی جماعت پسند، سیاسی منشور پسند، محمد عربی دے غلامان رسول اللہ دی عزت پسند کہ کروں تیرے نام پہ جان فدا، نہ بس ایک جان دو جہاں فدا، دو جہاں سے بھی نہیں جی بھرا، کروں کیا کروڑوں جہاں نہیں، کروں تیرے نام پہ جان فدا، تاجدار ختم نبوت۔ بس گل دل دیا تختیاں تے لکھ کے لے جایا جے، جدو مسئلہ رسول اللہ دی ناموس دا ہوئے، عزت مصطفیٰ دا ہوئے، پھر برادری ہوئے، قوم ہوئے، ابا ہوئے، چاچا ہوئے، ماما ہوئے، کوئی مرضی ہوئے، باوے سارا جگ ناراض ہو جائے، صدیق اکبر پاک نو جدو حرم دے اندر حضور دی عزت دے خطاب کرن دی وجہ تو سب تو پہلے جناب اعلیٰ حضور دے غلامہ وچوں جنہیں دین واسطے خطاب کیتا، حضور دی نبوت دے پیغام لوگاں تک پہنچایا، حضور دی امت دے وچوں، میرے آقا دے صحابہ دے وچوں او سیدنا صدیق اکبر جنہاں نو حرم دے اندر اتنا ماریا گیا کہ آپ بے ہوش ہو گئے، آپ دے رخسار تے نک سج کے ایک برابر ہو گئے، آپ دی برادری اٹھا کے لے گئی، آپ نو کوئی تلیاں بل رہے آئے، کوئی پانی سٹ رہے آئے، حتیٰ کہ صدیق دے جناب اعلیٰ برادری والے کہندے رہے پریشان نہ ہو صدیق اکبر دے والد، پریشان نہ ہو ابو قحافہ، پریشان نہ ہو ام قحافہ، ابو بکر دے ماں پیو پریشان نہ ہویا جے، اسی بدلہ لواں گے تواڈے پتر دا، اسی بدلہ لواں گے دا، ایویں نہیں ہو سکدا، ایویں نہیں ہو سکدا کسی صورت دے اندر کہ ابو بکر چلا جائے تے دے قاتل زندہ پھر دے رہے۔ یہی گلاں ہو رہی ہیں، اچانک جناب صدیق اکبر نو ہوش آیا، پہلا سوال کیتا میرے آقا دا کی حال ہے، میرے آقا دا کی حال ہے، برادری اٹھ کے کھڑی ہو گئی، انہیں کہا ابو قحافہ پتر نو سمجھا لے، اسی برادری اعظم تے کٹھے ہوئے ہیں، اسی اندے دین تے کٹھے نہیں ہوئے، اگر انہیں محمد عربی دا نام لینا بند نہیں کرنا، اسی کسے صورت بھی جناب اعلیٰ اتھے نہیں کھلونا۔ ماں پیو کہندے نے پتر نہ لینا مناداری تے برادری رس جائے گی، صدیق اکبر نے فرمایا رس جان پرواہ نہیں، اللہ تے دا حبیب راضی رہنے چاہیے دینا۔ ترجمہ کیتا ہے اردو والے نے کہ روٹھتی ہے یہ دنیا تو روٹھے، میرا رشتہ نبی سے نہ ٹوٹے، سن لو سارے جہاں کے دیوانوں، عشق ہے یہ تماشا نہیں ہے۔ آئیے جناب صدیق اکبر نے اپنی برادری دی ناراضگی مول لے لی، لیکن رسول اللہ دے دین کو چھوڑنا گوارا نہیں کیتا۔ اس تو بھی تھوڑا جا کے چلیے جناب اعلیٰ نبی رحمت صلی اللہ علیہ وسلم دی محبت دے اندر سوا لاکھ صحابہ دیاں اپنی قربانیاں اج تے صرف کسی دی ختم نبوت دے مسئلے تے فیار ہو جائے تے سو واری گلاں کرتا ہے مولوی صاحب لبیک والے ویسے تو ٹھیک ہے، لیکن آپ پہ پرچے ہوتے ہیں، آپ پہ پابندیاں بڑی ہیں، ناراض ہو جاتے ہیں ہمارے فلاں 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 تعلق والے۔ میں کہنا چاہنا یارو ایتے چھوٹیاں چیزاں میں لیک وقتوں 14 صدیاں پہلے آؤ ذرا ایک نظر دیکھو تے صحیح تو انہوں پتا چلے اسلام واسطے کی کچھ حضور دے سیاپا نے برداشت کیتا۔ وہ بھی وقت آیا جس ویلے جناب حضرت خبیب بن عدی نو اس طرح سولی دے اتے چڑھا کے لکڑی دے نال جناب اعلیٰ کل مار کے جوڑ دیتا گیا، لٹکا دیتا گیا، ہتھاں وچ بھی کل نے پیراں وچ بھی کل نے، حتیٰ کہ جناب
आला एक वड्डा सारा किल पेट दे अंदर मार के पिछे लकड़ी नाल जोड़ दिता गया, तड़प तड़प के मरण वास्ते छोड़ दिता गया। सिर्फ इवें नहीं, तेरे मकाम तनवीम दे उत्ते पूरे मक्के दे निशानेबाज बुलाया। हुण आके कोई कहना मैं तीर मारांगा, हुण इस मुहम्मद अरबी दे गुलाम नूं कन जाके लगेगा, फिर उन्हें तीर चलाना, तीर कन नूं जख्मी करदा गुजर जाना, फिर लोगों ने जनाब शाबाश देनी, फिर एक दूसरे ने कहना हुणे मैं तीर मारांगा, इहदे गोडे वाली घुटने वाली हड्डी ते जाके लगेगा, फिर उन्हें तीर चलाना ते आके घुटने ते लगना, फिर किसे निशाना लाना कि मैं इहदी अख दा निशाना ला रहा। इंज तड़पा तड़पा के इस वेले जनाब आला रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दे सहाबी नूं शहीद करन वास्ते जनाब आला पूरे पक्के दे तमाशबीन खड़े ने। ऐसे लम्हे दे अंदर आके मुशरिकीन मक्का दे सरदारां विचों आके अबू सुफियान ने सवाल कीता, आके उस वक्त कलमा नहीं सी पढ़िया, उस वक्त अबू सुफियान ने ही सवाल कीता, हाँ सोचदा ते होवेगा कि तेरी जगह दे उत्ते तेरे नबी आंदे, सोचदा ते होवेगा कि तेरी जगह ते तेरे नबी नूं ले आके तैनू बचा दिता जांदा। ते आपने फरमाया तू बड़ी गलत गल कीती है, इत्थे इक्को वारी मौत आनी है, लख वारी मैं मारिया जावां, लख वारी मैं जिंदा कीता जावां, फिर भी कोई आके जनाब मेरे तू पूछे हाँ अगली बारी फिर बनना चाहेगा या तेरे नबी दे पैरां विच कंडा चबो दईए, ते कहंदे ने मेरे इश्क दा ऐलान है मैं लख वारी मर जावांगा, अपने नबी दे पैरां विच कंडा भी नहीं लगन देवांगा, क्योंकि जेकर यार दे नाम दा मिले ताना झोली पालिए थल सटिए ना, जेकर यार दे नाम दी मिले सोरी छोटा ले लइए पिछा हटिए ना। ताजदारे खत्मे नबूवत जिंदाबाद जिंदाबाद, ताजदारे खत्मे नबूवत जिंदाबाद जिंदाबाद, मुस्तफा नबीयत फख्तुलू मुस्तफा नबीयत हाय मुस्तफा नबीयत फख्तुलू मुस्तफा ताजदारे खत्म नबूवत। ए बच्चे नारा लाया है मनसबा नबीयन फख्तुलू, इनका तर्जमा है जड़ा सी पहले उर्दू नारा लाते सा कि गुस्ताख रसूल की एक सदा, असल इस हदीस का तर्जमा है कि मनसबा नबीयन फख्तुलू। कल असी ये नारा लाते सा ते कहंदे ये मौलवी बहुत जज्बाती है, आज खान साहब की अपनी इज्जत पे मसला आया, कहना ये फलाने फलाने मेरे मुखालिफ मेरे बंदूक की नशिस्त पे आ चुके हैं, हजरत साहब तुहाडे खिलाफ गल हुई तो तुसी बंदूकां ते गोलियां सुनान लग पे, ते हजूर दे खिलाफ कोई गल करे तो कहते हो अमन पसंदी का दीन दर्स देता है। यारा एक बारी तू कहना काश तू आख्या होंदा कि ओए फ्रांस दे कुत्ते हो तुसी हजूर दे खिलाफ गल कीती है, तुसी मेरे गौरी ते शाहीन ते अब्दाली दी नशिस्त ते हो, खुदा दी कसम इस कौम ने महंगाइयां भूल जानियां सन, इस कौम ने तेरे पीछे खड़े हो जाना सी। लेकिन एक गल याद रखना, जो तेरे दर से यार फिरते हैं दर बदर यूं ही खार फिरते हैं। एक इज्जत उन्होंने मिलनी है जिन्हें हजूर दी इज्जत की गल करनी। एक केड़ी गल हो यार कि अपनी इज्जत ते बंदा जज्बाती होवे, जब हजूर दी इज्जत का मसला आए फिर कहना कि जनाब अमन की बात करें, आफियत की बात करें, देखे ना जी हालात को देखना चाहिए। मैं कहना मेरी इमरान खान जनाब दी और आर्मी चीफ दी हजारा जनाब आला जरनेला ते हजारा सियासतदाना दियां इज्जतां नहीं, अरबा खरबा जरनेला अरबा खरबा मौलवियां अरबा खरबा सियासतदाना दियां इज्जतां उस खाक तो कुर्बान जिथों मेरे नबी दी डाची एक बारी गुजर गई।